الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبر تكبيرا. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد ورفعنا لك ذكرك إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. جس کا یہ جی چاہتا ہے کہ وہ اس محفل پاک میں بیٹھ کر اپنے کریم آقا کی بارگاہ میں ہدیہ درود و سلام پیش کرے اور اس کا دل زہرا کے بابا کے قدموں میں پہنچ جائے، وہ عادت سمجھ کر نہیں، عبادت سمجھتے ہوئے، قرض سمجھ کر نہیں، بلکہ ایک مقدس اور اہم فرض سمجھ کر بابا سے بلند جھوم کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا. جتنا جس کا نبی پاک صلی اللہ علیہ وسلم سے گہرا تعلق ہے اتنا بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمت للعالمین. سٹیج پہ جلوہ افروز مقتدر حضرات، علماء کرام، وارثان محراب و منبر، حامل عقیدہ عشق و محبت، تمام علماء کرام کے اسماء گرامی سے میں آگاہی نہیں رکھتا، بالخصوص جو میرے علم میں ہے نہایت عزت و تکریم کے لائق عالم نبیل، فاضل جلیل، خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد کیسر عباس سیالوی صاحب، خطیب اعظم جامع مسجد گلزار مدینہ. نہایت عزت و تکریم کے لائق حضرت علامہ مولانا قاری محمد عتیق الرحمن ہاشمی صاحب، حضرت علامہ مولانا قاری محمد اعجاز چشتی صاحب، اور آج کی اس خوبصورت نورانی، ایمانی، وجدانی، حقانی اور عرفانی محفل پاک میں تشریف لانے والے جملہ عشاقان مصطفیٰ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نہایت ہی مبارکباد کے مستحق ہیں برادری محترم محمد ریحان صاحب، جنہوں نے اپنے گھر میں لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے میلاد مصطفیٰ کی محفل پاک کا انعقاد کیا، جس میں آپ اور میں ہم سب حاضر ہیں. دعا فرمائے خالق لم یزل برادرم کا، صاحب خانہ کا اتنا عظیم الشان پروگرام منعقد کرنا، آپ کا اور میرا ہم سب کا شرکت کرنا اپنی بارگاہ لم یزل میں مقبول و منظور فرمائے. دور و نزدیک سے چل کے جتنے احباب اس محفل پاک میں تشریف لائے، مولا کریم سب کو قدم بقدم صفا مروہ کا اسی سال صفا مروہ کی سائی نصیب فرمائے. اور جو اس محفل پاک میں اتنے دیر تک ذکر مصطفیٰ سن کے پھر بھی جھوم رہے ہیں، جن کی زبانوں سے اللہ اور اس کے رسول کا ذکر نکل رہا ہے، ان کے لیے میں دعا گو ہوں خالق کی کائنات ان کے مقدس لبوں کو اسی سال حجر اسود کا بوسہ عطا فرمائے. ایک مرتبہ اول تا آخر کوئی زبان خاموش نہ رہے، بآواز بلند مسکرا کے کہہ دے سبحان اللہ. اللہ آپ کے ذوق کو سلامت رکھے. اب آپ اسی وقت وقت کافی ہو چکا ہے، آپ کی خاموشی اور آپ کی یہ جو آپ کے خوبصورت چہروں کے جو تاثرات بتا رہے ہیں کہ آپ اس وقت خطاب اتنے طویل وقت کے لیے نہیں سن سکیں گے، تو میں انشاءاللہ کوشش کروں گا اختصار کے ساتھ مختصر حاضری ہو، لیکن انشاءاللہ جامع انداز میں ہوگی. ایک مرتبہ پھر مسکرا کے کہتے ہیں سبحان اللہ. اب آپ اسی وقت
میں تواڈے سامنے قرآن مجید قرآن رشید دی جڑی آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے خلاق دو عالم نے اس آیت مقدسہ دے اندر ارشاد فرمایا ورفعنا لک ذکر علماء کرام تشریف فرمانے انہاں دی موجودگی دے اندر میں قرآن و سنت دی روشنی وچ بالکل اتھینٹک باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کرنیاں نے گل میری یا اللہ دے قرآن چ ہوئے گی یا میٹھے نبی دے سونے فرمان چ ہوئے گی اب آپ اسی وقت اپنے مقدرہ تناس کرو اپنی قسمت تناس کرو اپنے بختہ تناس کرو کہ خالق کائنات نے توانو تے مینوں اساں سارے نو پہلے انسان بنایا اگر اور رب چاہتا کیونکہ خالق مالک اور وہ دی شان ہے ان اللہ علی کل شیء قدیر ہر چاہتے وہ قادر ہے اگر رب چاہتا تے سانو کسی اور جنس وچ بھی تخلیق سارے محبت نال بولو تخلیق کر سکتا سی لیکن او دا لکھ لکھ کروڑ بار احسان ہے شکر عظیم ہے کہ اللہ نے سانو انسان بنایا انسان بناون تو بعد میرے رب دا ساڈے تے اتنا کرم ہے اگر او چاہندا تے آدم پاک دی امت وچ پیدا کر سکدا چاہندا تے موسیٰ پاک دی امت وچ پیدا کر دیندا چاہندا تے عیسیٰ پاک دی امت وچ پیدا کر دیندا انہیں سانو نبی او عطا کیتا ہے جڑا سارے نبیوں دا سردار ہے پچھلے سنگی بھی ذرا مسکرا کے بولو سبحان اللہ رب دا ساڈے تے اس تو بھی بڑا احسان اور کرم ہے کہ اللہ نے سانو اس نبی دی امت وچ تخلیق کیتا جس نبی دا امتی ہون واسطے موسیٰ کلیم اللہ بھی دعا منگدے اب آپ اسی وقت میں مختصر حاضری پیش کرنا چاہتا اگر اجازت ہوئے تو اللہ دا قرآن جڑے اجازت دینا چاہتے ہو تے جاگتے بیٹھے ہو تے راضی بیٹھے ہو تقریر سنن دے موڑ وچوں تو ہاتھ فضا وچ بلند کر کے ہاتھ کھڑے کر کے آکھو سبحان اللہ یا اللہ جی دے ہاتھ آج اچھے ہوئے نے تیرے نام تے تیری تسبیح تے تیری تقدیس تے تیری تحمید تے قیامت کی صبح تک انہاں نو بھی تے انہاں دی نسلاں نو کسی کمینے دا محتاج نہ رکھی لجپال نبی دے دیوانے او اللہ دا قرآن اعلان کردا ہے جی تواڈے سامنے آیت کریمہ 30ویں سپارے دی سورہ انشراح کی آیت کریمہ میں تلاوت کیتی ہے آؤ نہ سنو دوبارہ خالق کائنات اعلان کردا ہے بسم اللہ الرحمن الرحیم ورفعنا یا اللہ جڑے قرآن سن کے مسکرا کے بولتے نے نبی زندگیاں نو سلامتی عطا فرما دے لجپال نبی دے دیوانے ہو اللہ دا قرآن اعلان کردا ہے اے لجپال نبی اساں تواڈی خاطر تواڈے ذکر نو کائنات عالم دے اندر بلند کر دتا ہے لجپال نبی دے دیوانے ہو اللہ فرماندا ہے اے لجپال نبی اساں تواڈی خاطر تواڈے ذکر نو بلند کیتا ہے اب آپ اس وقار ہن جدوں اللہ دی برکت دے اسی عرض کرنے اے خالق کائنات تو ساری کائنات دا خالق ہے ساری کائنات دا مالک ہے ساری کائنات دا رازق ہے ذرا اے تے بیان کر تو اپنے نبی دا ذکر کس طریقے دے نال بلند کیتا ہے لجپال نبی دے دیوانے ہو اللہ دا قرآن اعلان کردا ہے آؤ نہ سنو بسم اللہ الرحمن الرحیم تسبح له السماوات السبع والأرض ومن فيهن
اللہ دا قرآن اعلان کردا ہے علماء کرام تشریف فرمانے حفاظ بھی بیٹھے ہوئے نے انہاں دی موجودگی دے اندر عرض کرنا چاہنا اللہ دا قرآن اعلان کردا ہے ستا آسماناں وچ بھی اللہ دا ذکر ستا زمیناں وچ بھی اللہ دا ذکر آسمان و زمین دی ہر چیز اللہ دا ذکر کر رہی ہے فضاواں وچ بھی اللہ دا ذکر ہو رہا ہے خلاواں وچ بھی اللہ دا ذکر ہو رہا ہے دریاواں وچ بھی اللہ دا ذکر ہو رہا ہے ساری کائنات دی خوشی اور طریقے اللہ دا ذکر ہو رہا ہے اللہ فرماندا ہے اے لجپال نبی اساں تیرے ذکر نو بلند کر چھڈیا ہے لجپال نبی دے دیوانے ذرا توجہ دے کرنا اختصار دے نال میں اپنی حاضری نو اگے لے کے جانا چاہنا ایک لجپال نبی دی بارگاہ وچ جناب جبریل نے بھی آ کے جناب جبریل پاک حضور دی بارگاہ وچ حاضر نے عرض کردے نے قال جبریل اخبرنی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک کو تھوڑی سی کم کر دے والیوم ماسٹر والیوم بتا دے ایک کو کم کر دے سنا کیا کو سبحان اللہ جناب جبریل علیہ السلام مصطفیٰ دی بارگاہ دے وچ عرض کردے نے اے ماذاب دے قادر والے نبی اے علم نشرح دے سینے والے نبی اے والضحا دے چہرے والے نبی ذرا اے دسو نا اللہ نے تہاڈا ذکر کیویں بلند کیتا ہے اخبرنی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم كيف رفع الله ذكرك لجپال نبی ذرا اے دسو نا اللہ نے تہاڈا ذکر کس طریقے دے نال بلند کیتا ہے میرے آقا فرماون لگے اے جبریل اللہ عالم اللہ بہتر جاندا ہے اللہ نے میرے ذکر نو کیویں بلند کیتا ہے لجپال نے جدوں اے گل کیتی جبریل آ کے خوشخبری سناندے نے پے اے جڑی روایت میں تہاڈی خدمت کے اندر پیش کر رہے ہاں شفا شریف کے اندر قاضی ایاس مالکی نے اس نو کوٹ کیتا ہے لجپال نبی دے دیوانے ہو جبریل مصطفیٰ دی بارگاہ وچ عرض کردے نے سونا اے کائنات دے والی میرے اللہ نے بھیجا ہے جا کے میرے یار کو بشارت سنا کے آ جا اے سونیا کائنات عالم دے اندر جتھے جتھے میرا ذکر ہوئے گا اوتھے اوتھے سونیا نال تیرا بھی ذکر ہوئے گا جتھے جتھے زندہ باد جتھے جتھے میرا ذکر ہوئے گا سونے اتھے اتھے نال سارے محبت نال بولو اتھے بولو کائنات دے اندر تو کیڑی ایسی تھاں ہے جتھے میرے رب دا ذکر نہیں ہو رہا جس تھاں تے میرے رب دا ذکر نہیں ہو رہا وہ کوئی ایسی جگہ ہے ہر جگہ تے میرے رب دا ذکر ہو رہا ہے تے یہ حدیث کرتی ہے اذا ذکرت ذکرت معیا سونے جتھے جتھے کائنات دے اندر میرے رب دا ذکر ہوئے گا اوتھے نال تیرا ذکر بھی ہوئے گا اللہ نے اپنے نبی نو یہ بات کہہ کے تسلی دی لجپال نبی دے دیوانے ہو ذرا کائنات دے عالم دے اندر کلا کے دیکھو فرشتے اگر اللہ دا ذکر تے اللہ دے ذکر دے نال نال نبی دا ذکر آسمان سے اگر اللہ دا ذکر تے اللہ دے ذکر دے نال نال نبی دا ذکر مشرق دے اندر اگر اللہ دا ذکر ہو رہا ہے اللہ دے ذکر دے نال نال مصطفیٰ کریم دا ذکر مغرب دے اندر اگر اللہ دا ذکر ہو رہا ہے اللہ دے ذکر دے نال نال نبی کائنات دا ذکر ہو رہا ہے شمال جنوب دے اندر اگر اللہ دا ذکر ہو رہا ہے اللہ دے ذکر دے نال نال مصطفیٰ کریم دا ذکر ہو رہا ہے اساں عاشقاں دی فضل دے اندر بھی آ کے اس واسطے کائنات نو دسنا چاہتے ہیں کہ فرش پر بھی ہوا ذکر صلی علی فرش پر بھی جس
چستا اس بات سے اتفاق سے عقیدہ محبت نال اپنی زبان کو ہلا کے ذرا جھوٹ کے پڑھو فرشی پر بھی ہوا واجب صلی اللہ فرشی پر بھی عرش پر بھی ہوا چرچا سرکار کا عرش پر بھی ہوا چرچا سرکار کا ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف ہر طرف یا نبی ہو ہر طرف یا نبی ہتھنو چاکے نبی دا غلام بن کے اج اس طریقے دنال بولے جویں مدینہ طیبہ کے اندر مصطفیٰ دا بلال بول رہا ہے ہر طرف یا نبی ہو گئی ہر طرف یا نبی سیدی مرشدی یا نبی میں دیکھنا چاہنا کیڑا اجرا لجپال نبی دے ذکر کے اندر اپنے ہاتھوں کو بلند کردا ہے سیدی مرشدی آخری سنگی تک سارے محبت دلال یک زبان ہو گئے ذرا کیمرہ گھما کے اس محفل تے مار کے دیکھتے سہی کیڑا مصطفیٰ دا غلام خوش ہو کے نبی دے نام دے ہتھوں چکدا ہے سیدی مرشدی سیدی مرشدی اللہ توانو سلامت رکھے لجپال نبی دے دیوانوں میں عرض کرنا چاہنا عرش دے بھی مصطفیٰ دا ذکر تسی سوچو گے ہوگے جدو اللہ نے ابو البشر تیرے تے میرے والد گرامی ساری کائنات دے انسانیت دے ابا جان جناب آدم پاک نو تخلیق کیندا ہے جناب آدم پاک علیہ السلام 350 سال تک روندے رہ گئے علماء کرام سٹیج دی زینت بڑے بیٹھے انہاں دی موجودگی دے اندر میں جملہ عرض کرنا چاہنا 350 سال جناب آدم علیہ السلام اللہ دی بارگاہ وچ اپنے لجپال نبی دے دیوانے آدم علیہ السلام اللہ دی بارگاہ وچ گراندے رہ گئے آدم علیہ السلام 350 سال تک معافی مانگتے رہ گئے لیکن کسی گل سے بھی معافی نہ منی اللہ دی بارگاہ وچ معافی نہیں پے ملتی ایک دن جناب آدم علیہ السلام دے ذہن دے اندر اے بات آ گئی اے آدم کیوں نہیں اس نا دا صدقہ اللہ دی بارگاہ وچ معافی منگدا جڑا نا سب تو پہلے دن جدوں اللہ نے تینوں تخلیق کیتا ہے آسمان تے اللہ دے نام دے نال جڑا نام ویکھیا ہے لجپال نبی دے دیوانے ہو ایک جدو جناب آدم پاک دے ذہن دے اندر آئی اس نام دا واسطہ پیش کیتا جڑا نا اللہ دی بارگاہ دے اندر اللہ دے عرش تے اللہ دے نام دے نال جڑا نام اسم گرامی لکھیا ہویا جناب آدم پاک نے ویکھیا ہے اس نام دا واسطہ اللہ دی بارگاہ وچ پیش کیتا ہے تے جناب آدم علیہ السلام نو اللہ دی بارگاہ وچ معافی کا پروانہ مل جاتا ہے جناب آدم علیہ السلام نے کائنات عالم نو ای پیغام دیتا ہے اگر میری بگڑی بھی بنی ہے تو میرے نبی دا صدقہ بنی ہے بات ای پیغام دیتا جناب آدم علیہ السلام نے حضرت شیس علیہ السلام نے ای پیغام جناب شیس نے حضرت آنوش نے دیتا حضرت آنوش نے قینان نے دیتا حضرت قینان نے ای بات میرا علم دسیر میرا علم ای بات یرد دسیر یرد ای گل جناب آخر رفل دسیر آخر رفل جناب حضرت نور دسیر حضرت نور جناب سانس
حضرت سامنے یہی بات جناب ابراہیم خلیل اللہ نے دسی حضرت ابراہیم خلیل اللہ نے یہی بات جناب اسماعیل ذبیح اللہ نے دسی یہی بات جناب حضرت اسماعیل نے حضرت عدنان نے دسی حضرت عدنان نے یہی بات جناب حضرت ماز نے دسی حضرت ماز نے نزار نے دسی نزار نے مدد نے دسی مدد نے الیاس نے دسی الیاس نے مدرکہ نے دسی مدرکہ نے خزیمہ نے دسی خزیمہ نے کنانہ نے دسی اسی طریقے دنال کے بعد پہنچتی حضرت عبد مناف تک پہنچی عبد مناف نے ایک بات جناب ہاشم نے دسی ہے جناب ہاشم نے حضرت عبد المطلب نے دسی عبد المطلب نے ایک بات جناب عبداللہ نے دسی ہے اگر دنیا دے اندر عزت چاہتے ہو دنیا دے اندر اگر عظمت چاہتے ہو اگر دنیا دے اندر افتخار چاہتے ہو اگر اس جہان اور اس جہان دے اندر حقیقی کامیابی چاہتے ہو میرے نبی دا واسطہ پانا تواڈا کم ہے تواڈی بگڑی بنا دینا رب ذوالجلال دا کم ہے اسے واسطے تے عاشقاں دی پسند دے اندر محمد ریحان صاحب دے گھر دے اندر اس محبت دے نال نبی دے غلاماں دی موجودگی دے اندر اسے واسطے میں محبت دے نال عرض کرنا چاہنا جے رب دی رضا چاہدا ہے جے رب دی رضا چاہدا ہے ہر بار سجایا کرے صدقہ جیندہ کھا گئے اودے گیت بھی گایا صدقہ جیندہ کھا گئے بولو بولو جو مطابق سورا بچ کے رب دی رضا چاہتا ہے جے رب دی رضا چاہتا ہے ہر بار سجایا کرے صدقہ جیندہ کرے اودے گیت بھی گایا کرے صدقہ جیندہ کرے اودے گیت بھی لجپال نبی دے دیوانے ہو اساں عاشقاں دی پسند دے اندر علماء دی موجودگی دے اندر میں ہاتھ کھڑا کر کے بڑے وسوخ دے نال ادھر عرض کرنا چاہنا ساری کائنات اگر صدقہ کھا رہی ہے نبی کائنات دے پنجتن دا صدقہ پہ کھاندی ہے اسے واسطے تے اساں عاشقاں دی پسند دے اندر اس بات دا اعتراف کر جانے تاکہ بند ہو جائے رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا رکھ کے دل وچ پیار علی دے پنجتن پاکتے بابے جی وقار اپنے ہاتھوں کو خدا وچ لے کے تاکہ قیامت کاتبین اج میری تے میری گواہی لکھ کے لا جاون کہ کیڑا لجپال نبی دے بیٹیاں دا اور آل نبی دا محبوب اس محفل وچ آ کے محب بیٹھا ہے انہاں دا غلام آیا بیٹھا ہے اور انہاں دے نام تے وجد پیا کردا ہے رکھ کے دل وچ پیار علی دے بولو بولو پیچھے سنگی حسن جا کے رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بن جاتا بیدار علی دے اب آپ اسی وقت اللہ حافظ محمد علی صاحب تسا جانتے ہو میں علی دا نام پتہ کیوں لیا ساری کائنات دے اندر سناٹا چھا جائے نا ہر پاس خاموشی چھا جائے سستی چھا جائے اتنے پھر شیر علی دا نام لیا جائے یہ برکت واسطے عوام شوکر ایک ایسی کشمٹی ہے جڑی کھڑے اور کھوٹے دے درمیان فرق کر دیندی علماء تشریف فرمانے عوام شوکر یہ جڑا تار دے اندر گزر رہا ہے انہوں کہندے نے کرنٹ بجلی دی تار دے اندر یہ بولو بجلی دا کرنٹ اگر ایک کرنٹ فریشت نو لگے فریج نو لگے تار دیندی ہے اور اگر ہیٹر نو لگے تار دیندی ہے بولو یہ نقطہ یاد رکھ کے جاؤ کم کرو اگر فریزر نو لگے تار دیندی ہے اور اگر
اگر ہیٹر نو لگے تے اے کرائیں سارے بولو بجلی سار دیتی ہے عظمت رب کعبہ دی قسم نبی دے غلام دی قسم انہاں دے دل دے اندر مصطفیٰ دی محبت کے اندر رکھنے والے دل دی قسم ہے اب آپ اسی وقت میرے رب نے علی دے نام وچ او کراچ رکھیا ہے عاشقاں دے سامنے لیا جاوے دل پھر جاندے نے منافقاں وچ لیا جاوے تے سارے جنہیں جنہیں راضی بیٹھے مسکرا کے آکو سبحان اللہ اور محبت دے لگ پڑھنا ہے اب آپ اسی وقت آج انج بول کہ میں سولی سے چل کے بھی مصطفیٰ دا عاشق ممتاز حسین قادری بولے اے محبت دے لگ رکھ کے دل وچ پیارے علی دے بچیاں دا جانا بیدار علی دے علی والے بولو علی والے بڑھ جاتا بیدار علی دے اللہ نے بچ قرآن دے قسم چایا نے اللہ نے بچ قرآن دے قسم ایسا ہے کردار علی دے بچیاں دا ایسا ہے کردار علی مصطفیٰ کریم علیہ السلام دے دیوانے تے پروانے تے شمع رسالت دے دیوانے آئے بیٹھے نے تواڈی خدمت دے اندر عرض کرنا چاہتا کائنات عالم دی ہر چیز دے دل دے اندر اللہ نے مصطفیٰ دی محبت رکھی ہے بڑی پیار والی بات ہے اب ہم اسی صاحب راضی بیٹھے ہو سننا چاہتے ہو مسکرا کے آکو سبحان اللہ ایک باری ابو جہل ایک چوک کے اندر مکے دے چوک وچ کھڑا ہے لجپال نبی دے دیوانے ہوتے انہیں ویکھیا سامنے کوئی بندہ پیا ہوندا ہے ابو جہل مکے دا سردار ہے تے این سمجھ لو بھی مکے دا نواب ہے ہر یعنی کہ جتنے بھی کمزور غریب غربا لوگ نے انہاں تے مفت دی بدماشی چلانا انہیں ویکھیا سامنے تے ایک بندہ پیا ہوندا ہے اب آپ اسی وقت سویر دا ٹائم ہے تے مزدوری کرن واسطے کوئی غریب بندہ اپنے گھروں نکلیا ہے توجہ ہے مزدوری دی نیت دے نال گل بڑی محبت والی ہے تسی سنو گے تے طرف جاؤ گے گھر جان تک دعا دیندے جاؤ گے فقیر نو اب آپ اس وقت توجہ کرنا ابو جہل نے ویکھیا بھئی غریب ہے تے مزدوری والے ہتھیار موڈے تے چا کے تے لگا ویندا ہے اڈے تے مزدوری کرن واسطے اب آپ اس وقت انہیں نیڑے بلایا اور نیڑے آیا آ کے پوچھنے لگا جی چودھری صاحب حکم ہوئے آخر لگا کدھر جان دا ارادہ ہے توجہ تانوں گفتگو سمجھ آ رہی ہے کدھر نو جان دا ارادہ ہے وہ آخر لگا میں مزدوری واسطے جانا ابو جہل آخر لگا اج تو مزدوری کرن واسطے نہیں جانا جڑی ڈیوٹی میں تینوں دسنی ہے اج تو او ڈیوٹی کرنی ہے تینوں شام نو مزدوری ملے گج بج کے شام نو تینوں کی ملنا ہے بولو بولو کی ملنا ہے تینوں مزدوری پوری ملنی ہے لیکن ڈیوٹی جی میں تینوں دسنی ہے اج تو وہ کام کرنا ہے حوالے دا میں ذمہ دار ہاں تسی صرف مسکرا کے سبحان اللہ دے ذمہ دار ہو اللہ تواڈی مسکراہٹ نوں سلامت رکھے لجپال نبی دے دیوانے ابو جہل آکھن لگا تیری تینوں میں مزدوری دسنی ہے ڈیوٹی دسنی ہے او ڈیوٹی کرنا تیرا کم ہے شام دے ویلے تینوں پورا پورا معاوضہ مل جائے گا دتا جائے گا لجپال نبی دے دیوانے اتنی گل ہوئی عرض کرن لگا ابو جہل دے سامنے آکھن لگا دسو تے صحیح میرے واسطے کی حکم ہے ابو جہل آکھن لگا تیرے واسطے اے حکم ہے کہ اس گلی دے اندر جا کے کھلو جا پتہ کیڑی گلی جڑا رستہ میرے نبی دے گھر دی طرف پہ آ جاندا ہے میں اس رستے تو قربان جاواں جنہاں تھاواں تے اللہ دے نبی دے قدم لگ گئے نے اللہ انہاں قصونا دھرتیاں دیاں انہاں زمیناں دیاں قبلہ حافظ ایوب صاحب اللہ تواڈی طرف نو سلامت رکھے بڑے پیار والے سنی آئے نے لجپال نبی دے دیوانے جس زمین تے میرے نبی دا قدم لگ جائے اللہ اس زمین دی قسم قرآن وچ چک جائے اساں عاشقاں دی فضم دے اندر اسی قرآن دے معانی اس طریقے دے نال نہیں سمجھ سکدے میں ایک جملہ پیش کرنا چاہنا جڑے میرے ورگے اس محفل وچ بیٹھے نے
بالکل سادہ انسان وہ بھی تاکہ کلام نو سمجھ جاون اساں تے پھر اس طریقے چشتیاں دے رنگ وچ آکھاں گے جتھے سونے نے تہلیاں لایا نے جتھے سونے نے تہلیاں لایا نے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہے جتھے سونے نے تہلیاں جتھے سونے تہلیاں لایا نے اس تھاں ورگی کوئی لجپال نبی دے دیوانے میں دونوں دسنا چاہنا جس مقام پہ اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اپنا قدم لاون او جگہ بن دیئے مسیلہ لیکن اپنے نبی دی عزت سنو جس نبی دا میلاد بھائی محمد ریحان صاحب نے اپنے گھر دے اندر سجایا ہے آؤ نہ میں دونوں اس نبی دی شان دسنا چاہنا ابراہیم جتھے قدم رکھن او جگہ مسلح بن دیئے پر جتھے تیرے تے میرے لجپال نبی قدم رکھن عرش معلا بن دیئے میرے نبی جس گلی دے اندر خرامہ چل دے رہے ابو جال نے اس مزدور کی ڈیوٹی لگائی ایسی فطرتن اب آپ اس وقت عقیدے دے اعتبار نال مذہب دے مسلک دے اعتبار